بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 2 تاریخ ہے، منگل دا دن ہے، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ منڈی آ گئے ہن۔ ذرا گیٹ دے اگے آئے ہیں، گیٹ نمبر 2 ہے، ٹھیک ہے نا؟ گیٹ نمبر 2 ہے۔ ایس سائیڈ تے ٹریفک چل رہی ہے تے اگے انشاءاللہ منڈی دے اندر انٹر ہوواں گے، کیونکہ ویکھو نا، ساریاں چیزاں اتھوں انٹر ہوندیاں منڈی دے اندر، کیونکہ ایہہ 2 نمبر گیٹ ہے۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ سودیاں the rate پچھاں گے کہ اج دا سودیاں the rate, کیہڑی کیہڑی چیزاں دا جیہڑا نا اتار چڑھاؤ ہو رہیا ریٹ۔ لیکن اج منگل ہے، منگل دے دن اج تھوڑا جیہی تیزی ہے، سودے نوں تیزی ہے، ویسے وی سودے جیہڑے نا تیز ہیگے نے اج۔ تے انشاءاللہ، اچھا، مولیاں دا گٹھا مختلف جا رہیا، 200 دا وی، 100 دا وی، 150 دا وی، یعنی کہ مولیاں دا مختلف گٹھا ہے کہ 300 تک وی ہے گٹھا۔ لیکن اج تھوڑا جیہا جیہڑے نا سودے کوئی تھوڑے جیہے تیز ہیگے نے، کیونکہ اج منگل ہیگا۔ منگل نوں جیہڑا نا اج بڑے سودے جیہڑے نا گھٹ آئے نے سودے۔ کل تاں مٹر ہیگے سی 600 نوں، 500 نوں، 550 نوں مٹر ہیگے سی، لیکن اج پتہ کراں گے کہ اج کی ریٹ ہیگا۔ ہاں، اک چیز دا تہانوں دس دئیے کہ جیہڑی گوبھی ہے نا، گوبھی، اوہ اج تیز ہیگی۔ اوہ 200 توں 250 وی ہے، 250 نوں وی گوبھی ہے، 200 نوں وی گوبھی ہے، 150 نوں وی گوبھی، تن ریٹ چلدے پئے نے۔ لاہور منڈی بادامی باغ والی منڈی ہیگی، تے مہربانی کیتی کرو کہ پوری ویڈیو ویکھو گے نا، فیر تہانوں پتہ لگے گا بھئی کتھے کتھے جا کے سودے مہنگے ہوندے نے، کتھے کتھے سستے ہوندے نے۔ ٹھیک ہے، ویکھو گے تے تہانوں انشاءاللہ پتہ لگے گا کہ ایویں تاں نہیں پتہ لگ جائے گا کہ ایویں پتہ لگ جائے گا۔ پوری ویڈیو ویکھو گے، پوری تہانوں تسلی ہوئے گی، ہاں وی کتھے کتھے جیہڑا نا کہ میں روزانہ دی ویڈیو کرنا۔ لالا، السلام علیکم۔ لالا، کی ریٹ ہے اج؟ ہاں، اج مٹراں the rate جیہڑا نا اوہ چڑھیا ہویا ہے، کیونکہ کل 600، 600۔ آہو، ویکھاں اج ریٹ، اوہ نہیں، کل 600، 650 توں اُتے کوئی نہیں گیا۔ ٹھیک ہے، نہیں، نہیں۔ اج مہنگا ہیگا، اج مٹر مہنگا۔ لیکن کل جیہڑا سی نا، لالا، اج کی ریٹ ہے ٹماٹر؟ 450 روپے دھڑی ٹماٹر۔ ٹماٹراں the rate جیہڑا نا 450 روپے دھڑی، لیکن چنگا ٹماٹر جیہڑا ستھرا ٹماٹر، اوندا ریٹ ہے۔ اسے طریقے ہور سودے جیہڑے نے، انہاں دے وی کوشش کریدا ہے کہ انہاں دا وی ریٹ پچھدے جائیے کہ تہانوں پتہ لگے۔ اج گاجراں دا وی ریٹ اگے نالوں جیہڑا نا تیز ہے۔ یوٹیوب چینل ہے، ٹک ٹاک؟ یوٹیوب۔ لالا، گونگل کی ریٹ ہے؟ اج مہنگا ہو گیا ہے، ہیں؟ کہ مہنگا آپ کیتا ہے؟ اچھا، تے گاجر 300 روپے دھڑی۔ لالا، میتھی کی ریٹ ہے؟ 200، میتھی 200 ہی ہے۔ باقی گونگلواں the rate بھائی ہوراں نے دسیا 200 روپے دھڑی ہے۔ تے گاجراں جیہڑا نا 300، گاجراں واقعی اج جیہڑا نا 400، 450 وی گاجراں وکدیاں پئیاں۔ باقی اج تھوڑا جیہا جیہڑا نا سودیاں the rate اوہ زیادہ ہیگا۔ کل دی نسبت جیہڑا نا، کل تاں بڑے سودے تھلے آئے ہوئے سی، لیکن اج زیادہ جیہڑا نا تیز ہیگا۔ مٹراں the rate we جیہڑا، لالا، کی ریٹ مٹر ہے؟ 700۔ 700۔ اچھا، 700 توں لے کے 750، 800، 750، 800 جیہڑا نا، ایہہ تن ریٹ جیہڑا نا چلدے پئے۔ جس طریقے اج ایندی وجہ صرف ایہہ ہوئی ہوندی کہ جدوں سودے زیادہ سستے ہو جان گے نا، فیر زمیندار روکدا ہے، زمیندار روک لیندا اک واری، اوہ کہندا کہ یار جیہڑا نا اگے ریٹ نہیں ہیگا، تے تاں فیر جیہڑا نا تھوڑا سودے مہنگے ہو لون فیر، تے تاں واسطے ایہہ مسئلہ ہوندا ہے ایندا مہنگے ہون دا۔ لالا، السلام علیکم۔ لالا، مونگرا کی ریٹ ہے؟ مونگرا 1000 روپے دھڑی۔ اج مونگرا جیہڑا نا اچھے والا، جیہڑا بالکل کولا مونگرا ہے نا، ستھرا مونگرا، اوہ 1000 روپے۔ لیکن گاجراں دا جیہڑا نا اج ریٹ 450 توں لے کے تے 300 تک جیہڑا نا گاجراں the rate جیہڑا نا اس ٹائم موجودہ ریٹ جیہڑا نا جاندا پیا۔ آہ ساگ کنے تہاڈا؟ ہیں؟ ساگ ہی واہوا جیہڑا سستا ہے۔ ساگ ویسے وی ساتھی لوکاں دا، اگلے تن تن دن کھاندے نے ساگ۔ ساگ بڑی مزیدار۔ اچھا، ساگ بڑا پیارا ہے، بہت پیارا ساگ ہے۔ 200 دی دھڑی جیہڑا ہے نا، ساگ اتنا پیارا جیہڑا، ٹھیک ہے نا۔ لالا، اے لالا، لالا، مولی کی ریٹ ہے؟ مولی 10 روپے دی۔ تے پودینہ 20 دی پنج۔ پیاز 30 روپے دا کٹھا۔ اور شہزادہ لگا تے۔ چقندر 50 روپے کلو، 250 دی یعنی کہ دھڑی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، زبردست۔ نہیں، نہیں، اج کئی سودے مہنگے وی ہو گئے نیں۔ ایہہ سلاد مہنگا ہویا، سستا ہویا۔ جھوٹ بولن ڈیا۔ سچ اے۔ لیکن ایہہ حساب کتاب ظاہر اے سانوں، ایہہ واقعی ایسے ریٹ وکدا پیا۔ لیکن اگے شملہ مرچ، لالا کی ریٹ اے شملہ مرچ؟ ہیں؟ 800 روپے دھڑی۔ چنگا بہترین جیہڑا شملہ مرچ اے نا، اوہ 800 روپے دھڑی۔ اچھا، شملہ مرچ ہو گئی، ایہہ نہیں تھلے آئی، ایہہ آئی اے لیکن اونی زیادہ نہیں فیر آئی، کیونکہ ایہہ تاں 1600، 1500 تک آ گئی سی، باقی اج کوئی تھوڑی جیہی نارمل ہو گئی اے۔ لالا کی بینگن کی ریٹ؟ بینگن اج پیندے پئے جے 350 تے 300۔ اج سودے تھوڑے جیہے مہنگے ہو گئے۔ سارے جنے وی ہن نا سودے، 100 100، 50 50 جیہڑا نا، سارے جنے وی ٹوٹل ہن نا۔ اج گوبھی تاں واہوا ہی مہنگی ہو گئی نا، گوبھی تاں واہوا ہی مہنگی ہو گئی نا۔ اچھا، اج سودے جنے وی ہن نا، تھوڑے جیہے 19 20 نال جیہڑا نا تیز ہیگے اگے دی نسبت، یعنی کہ کل دی نسبت جیہڑا نا اج سودے تیز ہیگے۔ جنے وی دیگر سودے ہن، ٹوٹل جنے ہن، سارے سودے جیہڑے نا اج مہنگے ہیگے۔ اک بند گوبھی، بند گوبھی نہیں سستی ہوئی، شملہ مرچ اوہ وی نہیں سستی ہوئی۔ لیکن اج ایہدی ایہو ہی وجہ اے کہ زمینداراں نے تھوڑا جیہا جیہڑا نا روک لین سودے۔ حالانکہ سودے ہین، لیکن اوویں نہیں جیویں بھرپور سودے ہوندے نا، اوویں نہیں ہین جیویں ہوندے نیں۔ او میں کہیا ڈنڈا مٹر کی ریٹ نیں؟ 800 روپے دھڑی، 160 روپے کلو۔ 160 روپے۔ جیہڑے چنگے مٹر ہن نا، اوہناں the rate 160 روپے کلو، یعنی کہ 800 دی دھڑی جیہڑا۔ تے دیسی مرچ 500 روپے دھڑی، 100 روپے کلو، ٹھیک اے نا۔ دیسی مرچ تاں مڑ کیا ہی بات اے، کیا ہی بات اے۔ حاجی صاحب، ماڑو کی ریٹ اے؟ 300؟ اچھا، 300 روپے دھڑی۔ ویکھو ماڑو اوہ جیہڑا 150، 100 تے آ گیا سی، 100 روپے دھڑی آ گیا سی، لیکن اوہ تیز ہو گیا اج۔ ہاں، اج کی وٹا پایا اے؟ اج سودے بڑے تیز ہیگے نیں۔ ہیں؟ کی مطلب؟ اج اگے 800، 700 وکیا سی، اج کڑی 600 دی وکی۔ یار، ہو جاندا بعض اوقات۔ ایہدے تے وی گاہک دا رجحان ہوندا اے، کسے ٹائم جیہڑا نا ہو جاندا وادھا گھاٹا، لیکن 600 روپے دھڑی جیہڑا نا، اس ٹائم موجودہ 600 روپے دھڑی جیہڑا بند گوبھی اے نا، اوندا ریٹ اے۔ اگے دھنیا اے، دھنیا وی 200، 250، 200، 250، یعنی کہ اوندا وی وٹا جیہڑا نا ایہو ہی پایا ہویا۔ بابے کول پچھ۔ بابا، شلجم کی ریٹ اے؟ 150۔ 150؟ 5 کلو 150۔ 5 کلو 150 دے۔ مٹر؟ تے کل؟ نہیں، کل 600 آئے۔ مڑ توں کیہنوں لے گیا؟ تھوڑا جیہا گاہک گھٹ ہوندا، لیکن اس حساب نال سبزی وی گھٹ آئی ہوئی اے۔ سبزی وی۔ لالا، کی ریٹ میتھی دا؟ 200۔ تے دھنیا؟ دھنیا 250۔ میتھی 200، دھنیا 250۔ ایہہ حساب۔ اگے پالک اے، پالک 200، 150، 200، 150، 250، ایہہ پالک the rate چلدا رہندا۔ ٹھیک اے نا، جیہو جیہی پالک اے، اوہو جیہی تہانوں سودا ملدا رہے گا۔ باقی انشاءاللہ کوشش کری دی کہ ہر سودے نوں ہر بندے کول پچھا جاوے کہ ہر بندے دا اپنا اپنا ریٹ ہوندا اے۔ کسے دا اکو ریٹ نہیں ہوندا بھئی اکو ریٹ ہووے، ٹھیک اے نا۔ ویکھو نا، اک جاگے ہیگے سی شلجم 200، لیکن اک جاگے تے آ کے 150 دے 5 کلو، ٹھیک اے نا، 50 روپے اوتھے گھٹ گئے۔ باقی اج جیہڑیاں جیہڑیاں چیزاں مہنگیاں نیں، اوہ وی اسی تہانوں دسدے جاندے آں بھئی اج کیہڑیاں کیہڑیاں چیزاں جیہڑیاں نا مہنگیاں۔ ہیلو شکی، اج حملہ لا گئے۔ اج وٹا کی پایا اے؟ منڈی دا سہرا۔ وٹا۔ 300۔ اوئے، ظالم نہ بن۔ بازار، اینوں کہندے بازار۔ حاجی، دیکھو، 300 ویچ رہے نیں، ہیں؟ 100 ویچ گیا، 100 روپے۔ سپیشل پالک ہے۔ ادھر یکدم 200 توں 100 آئی ہے۔ آہو۔ اج یکدم 150 توں 300۔ بھائی، اج جنے وی سودے ہن نا، سارے مہنگے ہن۔ میری گل سنو، پتہ کی ہویا؟ جیہڑی سی نا اتوار، اس دن پالک اینی اوور سی کہ عوام نے 100 روپے دھڑی، 50 روپے دھڑی لبھی ہے۔ عوام نے اک اک دے بجائے دو دو تن تن دھڑیاں لئی ہے کل، اس وجہ توں کجھ گھٹ لے گئے۔ اج سارے دی وکی تے سارے۔ اج دوسرے سودے وی مہنگے نیں، اک نہیں مہنگا۔ آہ پیر، منگل، بدھ، جمعرات تیکر سودے مہنگے وکدے نیں۔ نہیں نہیں، اصل پتہ کی گل ہے، زیادہ سودے ڈاؤن ہو گئے، زمینداراں نے روک لئے۔ زمینداراں نے روک لئے سودے، کیونکہ زیادہ ڈاؤن ہو گئے سودے۔ زمیندار کہندے کرائے پلوں پے رہے، ٹھیک ہے نا؟ اوہدی وجہ توں وی جیہڑا نا کجھ اج جیہڑا نا سودے مہنگے ہو گئے نیں۔ لالا، دس بھئی کھیرے، ٹینڈیاں، ہاں، اج 50 روپے ایہہ وی ودھیاں ہوئیاں، ٹھیک ہے نا؟ کھیرے 500 روپے دھڑی، تسی ایہہ ویکھ لو، باہر جیہڑے ویچ رہے نیں۔ شملہ، لالا شملہ، شملہ 800 روپے۔ شملہ جیہڑا نا، شملے the rate 800 روپے۔ اگے کریلا آ گیا، کریلے دا وی۔ لالا، کریلا کی ریٹ ہے؟ 250 دا 5 کلو۔ او شہزادہ ہی لگا۔ غصے نال بولیا، پتہ نہیں کی گل ہویا۔ باقی سودے تھوڑے مہنگے نیں، اج تھوڑا سستا ہو گیا۔ اچھا، تے ایہہ دوسرا گھیا، گھیا کدو؟ اچھا، اوہ تے۔ حاجی صاحب، ایہہ گھیا کدو کی ریٹ ہے؟ 350۔ 350 دی دھڑی۔ ایہہ وی یعنی کہ جیہڑا نا 100 روپے اج ایندا ریٹ we جیہڑا نا ودھیا ہویا ہے۔ کل 250 سی، اج 350 آ گیا۔ ٹھیک ہے، آ لے توری ویکھو کڈی کڈی آئی، آؤٹ سیزن ہے نا توری۔ اگے نویں آلو the rate پچھیے کہ نواں آلو the rate. ہور سناؤ، ٹھیک ہے؟ میں کہیا سر، نویں آلو the rate? صرف اوہی 300 روپے دھڑی۔ 360 روپے کلو۔ ہاں، 60 روپے کلو۔ 60 روپے کلو۔ آلو برانڈ۔ تے بوٹ وی تاں برانڈ ہی لے رہے ہیں۔ میں آلو ویچنے آں۔ یار، تے آلوآں تے ٹھنڈ نہیں لگدی؟ بھائی، آلو کس طرح؟ نہیں، ایہہ سکیچر ہے بھائی۔ اچھا، سپیشل ہے۔ سپیشل۔ ایہہ کولی نکل جاوے تے فیر؟ نہیں، نہیں، فیر لالا آلو والا ہے نہیں۔ 300 روپے دھڑی۔ ایہہ کس طرح چھوٹا؟ ایہہ 200 روپے دھڑی۔ دیکھو جی، ایہہ تاں حالات ہے اس ٹائم منڈی دا، ٹھیک ہے نا؟ جنے وی سودے اج آئے نا، جنے وی سودے ہن، 100 100، 50 50، 100 100، 50 50، انہاں the rate جیہڑا نا اج سارے سودیاں دا تقریباً چڑھیا۔ حالانکہ سودے وی ٹھیک آئے نیں، ایڈے ماڑے، اینے گھٹ نہیں سودے آئے۔ تے جیہڑا پرانا 100، 150، 100، 150، ایہہ آلو the rate جا رہیا۔ ایہہ سیاہاں دا مقابلہ کردے نیں، سیاہاں دا۔ اک پاسے شیر رکھدے، اک پاسے گرو۔ او بھائی شیب۔ 150 روپے دھڑی۔ کنے؟ شیباں دا مقابلہ کر رہے۔ شیباں دا مقابلہ کر رہے۔ اچھا، 150 وی ویلے لوک پریشان ہوندے، 30 روپے لے۔ صدقے جاواں۔ پریشان ہو جاندے نیں خریدن۔ یا رسول اللہ۔ اک گھنٹہ پورا سوچدے نیں۔ گلی محلے چ اوہدی وجہ بھائی نے جیہڑی گل کردا پیا نا، 100% ایویں۔ دکاندار کتھے جان گے؟ پتہ کی گل ہے؟ اک اک گلی وچ اٹھ اٹھ جنے ریڑھے والے وڑے۔ ہاں جی، اوہ 20 روپے کلو واجا لاندے۔ ایہناں لوکاں کول جاندے نیں اوہ۔ میری گل تاں سن نا۔ بھائی کیوں؟ اوہناں دے مناں دے حساب نال تیرے جیہڑے دھڑی چکدے دو۔ بالکل ایویں گل، ایویں گل۔ نالے دو نمبر ہوندا ہے۔ دو نمبر جیہڑے نا چکدے نیں، اوہ گل اک اک۔ ایہہ حقیقت گل ایویں ہے کہ تھوڑا ہولا مال پا کے نا۔ لالا، کی وٹا پایا؟ آلو 250، آلو 250۔ 150، آلو 150۔ او شہزادہ لگے۔ پرانا تاں 150 دے رہے نا، نویں آلو دا 300، 250، 300، 250، 300، 250۔ ایہہ اج وٹا اس ٹائم پیا۔ لیکن گوبھی والے اج میں نہیں گیا، گوبھی مہنگی ہیگی، گوبھی مہنگی وک رہی اج۔ انشاءاللہ اگے گوبھی والی سائیڈ تے جانے آں کہ گوبھی والی سائیڈ تے وی تہانوں سنا دئیے۔ دیکھو جی، گوبھی دا جیہڑا ریٹ ہے نا اج، گوبھی the rate زیادہ ہو گیا ہے۔ کیوں؟ 200 توں 250 وی ہے تے 150 وی ہے، 200 وی ہے، یعنی کہ ایہہ گوبھی دا جیہڑا نا ریٹ، اج دا جیہڑا ریٹ، یعنی کہ ہر سودے دا اج ریٹ جیہڑا نا کوئی تھوڑا جیہا ودھیا ہے۔